گھر دے وچ والی گل اے۔ ہاں۔ جانتا باقی۔ میں آکھیا، میں گھر دا تاں دتو ہی نہ۔ جی۔ السلام علیکم ناظرین، فنی خرابی دی وجہ توں معذرت خواہ ہاں۔ دوبارہ حاضر خدمت ہے تہاڈا اپنا ثمر بھروانہ۔ نہایت شکر گزار جی اپنے بھراواں دا، جنہاں فنی خرابی دی وجہ توں محسوس نہیں کیتا تے دوبارہ چینل تے لائیو آ رہے ہن۔ غلام مصطفیٰ جوگی صاحب تشریف لے آئے، رائے سہیل عباس جکھڑ صاحب، شکریہ، مہربانی جناب۔ فلک شیر فلک جوڑا صاحب، فیصل سپرا آفیشل جی، مہربانیاں۔ آ گئے جی، میں بس کہنا کرتی دینا۔ وہ دوسرے بیچارہ رک گیا۔ فیصل سپرا صاحب، سانوں پتہ لگ گیا، پر بھاویں لیٹ ہی لگا ہے بھئی، کوئی خرابی آ گئی ہے، اساں کٹ کے دوبارہ آ گئے ہاں جی۔ میں تہاڈے احترام وچ جھکدے بیٹھے ہاں جی۔ غلام مرسلین کاواں صاحب، بہت شکریہ۔ غلام مرسلین دے لائیو تے آ گیا ہے تے غلام مصطفیٰ ادھر ساڈے کول آ گیا ہے۔ محمد اقبال جوئیہ صاحب، شکریہ۔ رائے سہیل عباس جکھڑ صاحب، اج آمد ہے مولا حسین علیہ السلام۔ جی بالکل جی، ایتھوں میری کالی ڈیری چاہیدا توں۔ رائے سہیل عباس جکھڑ صاحب، میں نوکری دینا۔ اچھا، اچھا، جھکدے، جھکدے۔ جھکدے۔ سبحان اللہ۔ جی، اللہ تعالیٰ دا فرمان ہے، اللہ فرمایا، رمضان میرا مہینہ ہے، رجب علی دا مہینہ ہے اور شعبان میرے محبوب محمد دا مہینہ ہے۔ سبحان اللہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے شعبان بڑا بختاں والا تے بڑا قسمت والا مہینہ ہے۔ بے شک۔ شعبان دے وچ ہک نہیں، کئی ہک ہستیاں دی آمد ہے۔ جی ادریس شاہ صاحب، بہت شکریہ۔ شعبان دے وچ کوئی ہک ہستی دی آمد نہیں، ایہدے وچ ڈھیر ساریاں ہستیاں دی آمد ہے۔ میں کوشش کرنا دی شعبان دا مکمل تعارف کراواں۔ واہ واہ۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ توجہ ہے نا سائیں؟ جی جی، بسم اللہ استاد جی۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک، جو خاص مہینہ ہے پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ واہ واہ۔ جی مہربانی فلک شیر جوڑا صاحب، رائے سہیل عباس جکھڑ صاحب، ادریس شاہ صاحب۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک، جو خاص مہینہ ہے پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ میڈی طرفوں لکھ لکھ واری ایں دھرتی دے واسیاں کوں۔ میڈی طرفوں لکھ لکھ واری ایں دھرتی دے واسیاں کوں۔ محمد اقبال جوئیہ صاحب، شکریہ۔ میڈے طرفوں لکھ لکھ واری ایں دھرتی دے واسیاں کوں، ایں ماہ دے وچ آون والا دوستو ہر مہمان مبارک۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ واہ واہ۔ خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ اور بھائی جان، رحمت دا در کھلا ہی رہیا ہے، ہک مہمان دی آمد نہیں۔ واہ جی۔ رحمت دا در کھلا ہی رہیا ہے، ہک ہستی دی آمد نہیں۔ اس ماہ دے وچ نازل ہوئیاں ہستیاں کئی ذیشان مبارک۔ بے شک۔ ذہن نشین کراوݨا چاہنا مالک دا فرمان مبارک۔ خاص مہینہ ہے پاک نبی دا، پاک سمر شعبان مبارک۔ جئیں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے۔ جکھڑ صاحب جاگدے ہو نا؟ جئیں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے، ہر ہک نمک حلال کوں ہووے، صبراں دا سلطان مبارک۔ کیا بات ہے۔ اج غالباً 3 شعبان جناب امام حسین علیہ السلام دی آمد۔ جئیں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے، ہر ہک نمک حلال کوں ہووے، صبراں دا سلطان مبارک۔ اور خاص الخاص مبارک 4 کوں عباس دی آمد ہے۔ خاص الخاص مبارک 4 کوں عباس دی آمد ہے۔ محشر وچ وی جھولدا رہسی، محشر وچ وی جھولدا رہسی، جس دا علم نشان مبارک۔ خاص الخاص مبارک 4 کوں عباس دی آمد ہے۔ محشر وچ وی جھولدا رہسی، جس دا علم نشان مبارک۔ اور چن دی 11 نازل تھئی اے، پاک حسین دے گھر دی رونق۔ 3 شعبان مولا حسین علیہ السلام دی تشریف آوری، 4 شعبان جناب مولا عباس علیہ السلام دی تشریف آوری، تے چن دی 11 نازل تھئی اے، پاک حسین دے گھر دی رونق۔ شکل محمد والا اکبر، ماں دی جند تے جان مبارک۔ چن دی 11 نازل تھئی اے، پاک حسین دے گھر دی رونق۔ شکل محمد والا اکبر، ماں دی جند تے جان مبارک۔ ذہن نشین کراوݨا چاہنا مالک دا فرمان مبارک، جو خاص مہینہ ہے پاک نبی دا، پاک سمر شعبان مبارک۔ 11 نوں جناب مولا علی اکبر علیہ السلام شکل محمد والے دی آمد۔ تے اس توں اگاں جی، چن دی 15 اس دے ناویں، جیہڑا ہے غیب دے پردے وچ۔ واہ جی واہ۔ چن دی 15 اس دے ناویں، جیہڑا ہے غیب دے پردے وچ۔ او جگ دا مالک زیارت دا کوئی کر پیدا امکان مبارک۔ واہ جی واہ۔ چن دی 15 اس دے ناویں۔ بہت شکریہ جی محمد اقبال جوئیہ صاحب، اللہ پاک تہانوں اپنی امان وچ رکھے۔ چن دی 15 اس دے ناویں، جیہڑا ہے غیب دے پردے وچ۔ جگ دا مالک زیارت دا کوئی کر پیدا امکان مبارک۔ ذہن نشین کراوݨا چاہنا مالک دا فرمان مبارک۔ منظر باٹا صاحب شکریہ۔ خاص مہینہ ہے پاک نبی دا، پاک سمر شعبان مبارک۔ بھائی جان، جشن پاک دا مقصد زندگی، تاکہ مقصد زندہ رہے۔ گل جیہڑے بندے سمجھ سکدے ہن، جشن پاک دا مقصد، آیا اسی جشن کیوں مناندے ہیں، ایہدا مقصد کی ہے جشن مناوݨ دا؟ آہدا جشن پاک دا مقصد زندگی، تاکہ مقصد زندہ رہے۔ مہربانی ملکہ منور رندھانی صاحب۔ جشن پاک دا مقصد زندگی، تاکہ مقصد زندہ رہے۔ بھل گئے کاش مسلمان پہلے خم والا اعلان مبارک۔ واہ واہ، واہ واہ۔ جشن، بہت شکریہ جی غلام مصطفیٰ جوگی کاواں صاحب، محمد خان چانن صاحب، محمد شفیع زیور صاحب۔ جشن پاک دا مقصد زندگی، تاکہ مقصد زندہ رہے۔ بھل گئے کاش مسلمان پہلے خم والا اعلان مبارک۔ اور لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے۔ اج مولا حسین علیہ السلام دی آمد تے مولا حسین علیہ السلام اوہ اس ہستی دے مالک ہن جو لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے، اے شان دے مالک بخشیے ایسی پاک حسین کوں شان مبارک۔ واہ، واہ۔ لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے۔ شان دے مالک بخشیے ایسی پاک حسین کوں شان مبارک۔ اور اوندے پتر دا جشن ہے جس نے رب کوں رب سدوایا ہے۔ آہا۔ واہ جی واہ۔ اوندے پتر دا جشن ہے جس نے، جی صبراں دا سلطان مبارک۔ جی ضرور سائیں، شعر سرائے سہیل عباس جکھڑ صاحب کہ جئیں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے، ہر ہک نمک حلال کوں ہووے صبراں دا سلطان مبارک۔ لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے۔ واہ۔ شان دے مالک بخشیے ایسی پاک حسین کوں شان مبارک۔ اور اوندے پتر دا جشن ہے جس نے رب کوں رب سدوایا ہے۔ واہ۔ ہر ذی روح کوں جئیں کروائی ہے خالق دی پہچان مبارک۔ واہ۔ اوندے پتر دا جشن ہے۔ روض مباہلہ توں جناب حسین علیہ السلام ہن محمد دے پتر۔ تے اوندے پتر دا جشن ہے جس نے رب کوں رب سدوایا ہے۔ ہر ذی روح کوں جئیں کروائی ہے خالق دی پہچان مبارک۔ اور ثمر ہاں پاک نبی دا امتی تے آل رسول دا شاعر ہاں۔ ثمر ہاں پاک نبی دا امتی، آل رسول دا شاعر ہاں۔ قبر دے وچ وی بھل نہیں سگنا خالق دا احسان مبارک۔ مبارک۔ کیا بات۔ ثمر ہاں پاک رسول دا امتی، آل رسول دا شاعر ہاں۔ قبر دے وچ وی بھل نہیں سگنا خالق دا احسان مبارک۔ اور اک شعر ہور سماعت فرماؤ کہ کہیں دا مندا پن کے اپنے چنگے نوں پنوائیے کیوں؟ کیوں؟ جیو، جیو۔ کہیں دا مندا پن کے اپنے چنگے نوں پنوائیے کیوں؟ ہر نوں اپنے پیر مبارک، سانوں جناب عمران مبارک۔ سبحان اللہ۔ ہر نوں اپنے پیر مبارک، سانوں جناب عمران مبارک۔ اور ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ ثمر ہاں پاک نبی دا امتی، آل رسول دا شاعر ہاں۔ قبر دے وچ وی بھل نہیں سگنا خالق دا احسان مبارک۔ کیا بات ہے، کیا بات۔ بہت شکریہ جی، جنہاں جنہاں میرے لفظاں نوں سماعت فرمایا اور پسند کیتا، میں سارے بھراواں دا شکر گزار جی۔ رائے سہیل عباس جکھڑ صاحب تے ملک احمد نواز ردھانی صاحب تے باقی وی سارے بھراواں دا شکریہ۔ کیا بات ہے جی۔ مہربانی جی۔ چڑھیا آسمان تے چندر شعبان دا، مومناں کوں بڑا سکھ تے چین آ گیا۔ واہ جی واہ۔ اے اپنا مہر فیصل سپرا صاحب دی فرمائش ہے، زیور صاحب یاد رکھیا بھئی ملاقات دے عہد نبھاونے توں نہیں تے میں یاد کرائیندے رہنا ہے۔ محمد اقبال جوئیہ صاحب، عمر چاند صاحب، بہت شکریہ جی، عمر چاند صاحب۔ مہربانی جی، رائے سہیل عباس جکھڑ صاحب۔ چڑھیا آسمان تے چندر شعبان دا، مومناں کوں بڑا سکھ تے چین آ گیا۔ واہ واہ۔ چڑھیا آسمان تے چندر شعبان دا، مومناں کوں بڑا سکھ تے چین آ گیا۔ بن کے اسلام دا خاص معالج ثمر، پاک زہرا دا اج نور العین آ گیا۔ جئیں دے صدقے تے راہب کوں بچڑے ملے، جئیں دی آمد تے فطرس کوں پر مل گئے۔ واہ۔ جیندی آمد تے راہب کوں بچڑے ملے، جیندی آمد تے فطرس کوں پر مل گئے۔ ہاں۔ چار چن دی نوں شکل علی آ گیا، ترے کوں دنیا تے مولا حسین آ گیا۔ جی ساجد علی زاہد لڑکا صاحب، شکر گزار جی۔ اج ہے مولا حسین علیہ السلام دی آمد، تے میری دل ہے باقی ٹائم میں جیہڑا ہے او اس صفت و ثنا گزار دیواں۔ تے سماعت فرماؤ، میں پیش کرنا اک قصیدہ، کوشش کرنا۔ پئے منیندن جشن انبیاء، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ پئے منیندن جشن انبیاء، پئے منیندن جشن انبیاء، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ خوش ہے اج ملکہ شرم و حیا، خوش ہے اج ملکہ شرم و حیا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ جیہڑا صبراں دا سلطان ہے، بنیا خالق دی پہچان ہے۔ جیہڑا صبراں دا سلطان ہے، بنیا خالق دی پہچان ہے۔ تائیں سہانی پئی لگدی فضا ہے، سہانی پئی لگدی فضا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ خوشیاں والی گھڑی مل گئی، حق نوں اج زندگی مل گئی۔ خوشیاں والی گھڑی مل گئی، حق نوں اج زندگی مل گئی۔ مل گئی دین کوں اج بقا، مل گئی دین کوں اج بقا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ جھولی خالی نوں بھر لیندا ہے، کم خدا والے کر لیندا ہے۔ واہ واہ۔ جھولی خالی نوں بھر لیندا ہے، کم خدا والے کر لیندا ہے۔ کون آہدا ہے؟ راہب گھر توڑیں آہدا گیا، راہب گھر توڑیں آہدا گیا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ دین دی لج تے توقیر کوں، گھل کے دنیا تے شبیر کوں۔ دین دی لج تے توقیر کوں، گھل کے دنیا تے شبیر کوں۔ مطمئن ہو گیا ہے خدا، مطمئن ہو گیا ہے خدا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ کوئی وی انسان غم نہ کرے، نہ کوئی جمے تے نہ کوئی مرے۔ کوئی وی انسان غم نہ کرے، نہ کوئی جمے تے نہ کوئی مرے۔ اللہ سائیں روک چھوڑی قضا، اللہ۔ اللہ سائیں روک چھوڑی قضا، جگ تے مولا حسین آ گیا۔ آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ انج ثمر کیتا مرشد کرم، جتھے مولا دے آ گئے قدم۔ انج ثمر کیتا مرشد کرم، جتھے مولا دے آ گئے قدم۔ بن گئی او دھرتی خاکِ شفا، بن گئی او دھرتی خاکِ شفا، جگ تے مولا حسین آ گیا، آ گیا، جگ تے مولا حسین آ گیا۔ بہت شکریہ جی محمد اقبال جوئیہ صاحب، حسین بادشاہ سلامت رکھے جی۔ فیصل سپرا صاحب، بہت شکریہ۔ مولا حسین علیہ السلام اپنی نگہبانی وچ رکھے جی۔ فلک جوڑا صاحب، بہت شکریہ۔ ملک امن نواز رندھانی صاحب، شکر گزار جی سارے بھراواں دے، وسیم ڈب صاحب تے باقی سارے سجن۔ ساجد علی زاہد لڑکا صاحب، حیاتیاں ہون ساریاں دیاں۔ تے خوشی دا دیہاڑا ہے تے اج سننے ہاں محمد شفیع زیور کولوں چند دوہڑے۔ محمد شفیع زیور جی، welcome. Time کی ہویا؟ فرمائش پوری کرا۔ شفیع زیور صاحب۔ جی۔ کہ اوکھی ہوندی اے لج سنجے پیار دی رکھنی، اوکھے عہد نبھاونے پمدن۔ اوکھی ہوندی اے لج سنجے پیار دی رکھنی، اوکھے عہد نبھاونے پمدن۔ کدی جوگی بننا پئے ویندا اے، کدی کن پڑواونے پمدن۔ تے اے عشق اے کھیڈ نہیں بچیاں دی، الزام پچاونے پمدن۔ اتھے شہر دے بال وی پتھر مریندن، انج بدن چٹاونے پمدن۔ کہ مڑ لوڑ اے تیری وطنا تے، ہٹ زندگی دا بھائیوال اے۔ مڑ لوڑ اے تیری وطنا تے، ہٹ زندگی دا بھائیوال اے۔ ساڈی سنگت دی زیور ملخ دے وچ پئی ہوندی اج پڑتال اے۔ رکھ بھرم جناب تے اپڑن کر، کر پیار دی قائم مثال اے۔ جے سڑدن سڑن دے دشمناں نوں، توں ٹر میرے موڈھیاں نال۔ واہ واہ۔ اردو کیوں چا گھتن؟ ہاں؟ اردو کیوں چا گھتن ڈھیر دیہاڑے تنہائی چ؟ فرمائش جناب غلام مرتضیٰ کہ ادے گھتے نی کیوں چا ڈھیر دیہاڑے، تنہائی توں تنگ نوں آیا۔ ادے گھتے نی کیوں چا ڈھیر دیہاڑے، تنہائی توں تنگ نوں آیا۔ او در دے اس زندان دے وچ کوئی یاد اک ڈنگ نوں آیا۔ واہ واہ۔ تے اکھیں زیور ہین چناں دیاں پھاٹاں۔ جیو۔ میرے ویکھن رنگ نوں آیا۔ رنگ لائے نی کہیں دے رنگ پور نوں، ات رک کے جھنگ نوں آیا۔ جی، بہت شکریہ سجنو تے مترو، ٹائم ہو گیا ساڈا ختم۔ ملاقات تے ہے نبھاونے توں نہیں تے مینوں یاد نہیں دیا۔ اج تاں یاد نہیں۔ یاد نہیں جی، اس واسطے معذرت خواہ ہاں، مہر نور آصف فیصل سپرا صاحب، تے ٹائم ہو رہیا ساڈا ختم، تے اسی چاہندے ہاں اجازتاں، تے رب راکھا، تے سجنو دعاواں یاد رکھنا، تے کل راتی 8 وجے انشاءاللہ مڑ ملاقاتاں ہوسن، جے زندگی وفا کیتی تے اللہ تعالیٰ دا امر ہویا تاں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بہت شکریہ جی، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ بھلا دوہڑے دیا کیوں نہ یاد کیتی بھلا؟ پہلے سارے تگڑے۔ ایتھے جیسا بیٹھا میں تے دس دیا، ادھے دوہڑے تے میں تاں ہی لکھا چھڈنے آں جیہڑے تے۔ کاپی کدھر لکھ نہیں، سارے۔ اوہ جیہڑے توں آکھے نا، اوہ لکھے ہوئے نیں۔ ڈیری توں چا لیاویں، ڈیری گھر پئی نا۔ اج زیور ویکھیا راج نے، اے دوہڑا آکھیا۔ ہاں۔ بالکل، دو دوہڑے آکھے، تریا میں تاں یاد ہویا۔ بالکل سر۔ اگے آکھے۔ پہلے پڑھے۔ بڑا زیور والا تو کوئی تو نہ۔ ہاں، ایہہ تو مینوں پتہ۔ نہیں یار، فیصل، دوہڑا یاد کرنا۔ ایہہ کیا ہے؟